پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیری عوام کو مذہبی آزادی سمیت تمام بنیادی آزادیاں تھیں محروم کر دتا گیا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ مذہبی رسومات کی ادائیگی دے حق سمیت تمام بنیادی حقوق کی سراسر خلاف ورزی کر رہی ہے، مگر بھارتی جبر تھی باوجود سیدنا امام حسین دے پرچم بردار غاصبانہ بھارتی قبضے کے خلاف مزاحمت جاری رکھے ہوئے ہیں۔ قابض حکام سن 8 اور 10 محرم الحرام دے روایتی جلوسوں کو روکنے دے واسطے سری نگر اور اس دے نال لگن والے علاقے کرفیو جیسی سخت پابندیاں عائد کر رکھی ہیں اور انٹرنیٹ سروس بھی معطل کر رکھی ہے۔ گزرے دن 8 محرم کو سری نگر وچ جلوس کڈنے دے اوتے درجنہ عزاداراں کو گرفتار کر کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ قابض انتظامیہ سن 1989 تے محرم الحرام دے جلوس دے اوتے یہ خدشہ ظاہر کردیا ہوئے پابندی لا رکھی ہے کہ یہ جلوس بھارت مخالف مظاہرہ اور آزادی دے حق وچ تبدیل ہو سکتے ہیں۔ اگرچہ کشمیری عوام دے واسطے ہر دن ہی کربلا دا منظر پیش کر رہا اور ہر شام میں غریباں ہیں، مگر محرم دے جلوس دے اوتے پابندی اور عزاداراں دے اوتے طاقت دا وحشیانہ استعمال یزیدی کردار دی باندے عکاسی ہے۔ ظالم مودی کشمیری مسلمانوں دے واسطے وقت دا سب دے بڑا یزید ثابت ہو رہا ہے، جس ہن مقبوضہ جموں کشمیر کو عملی طور دے اوتے کربلا وچ تبدیل کر کے دا ہے۔ امام حسین دے پرچم بردار کشمیری عوام غاصبانہ ناجائز اور غیر قانونی بھارتی قبضے دے خلاف مزاحمت جاری رکھے ہوئے ہیں۔ ناجائز بھارتی قبضے دے خلاف کشمیری عوام دی مسلسل مزاحمت حسینی کردار دا عملی ثبوت ہے۔ پاکستان سن مقبوضہ جموں کشمیر وچ محرم دے جلوساں دے اوتے پابندی کو بی جے پی RSS دی ہندوتوا نظریات دے اوتے مبنی سوچ دا عکاس قرار دے کے اس دی سخت الفاظ وچ مذمت کیتی ہے۔ پاکستانی دفتر خارجہ دے ترجمان سن آخیا ہے کہ بھارت دا اقدام کشمیری عوام دے مذہبی آزادی دے بنیادی حق دی بھی سراسر خلاف ورزی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیری مسلمانوں کو عبادت اور پرامن جلوس کڈنے دے حق تے محروم کرنا بھارت وچ اقلیتاں بالخصوص مسلمانوں دی مذہبی آزادیاں دے اوتے بھارت تے جاری حملہ دی ایک اور مثال ہے۔ یہ بی جے پی RSS دی ہندوتوا نظریات تے اوتے مبنی سوچ دا بھی باندھا ثبوت ہے۔